سن برائی تو نہیں سن روک دے۔ تے میں پوچھنا ہاں انہاں دا کی بنے گا جڑے کہندے نے نہیں یار نرم دل رہنا چاہیے، کھلا دل کر کے رہنا چاہیے، جتھے کوئی لگا ہے لگا رہے، آئی ایم گڈ مسلم۔ میں کیا قرآن دے بیان دے مطابق جڑا مومن ہوندا وے او نیرا مٹھا نہیں ہوندا بلکہ مٹھے دے نال سخت بھی ہوندا وے۔ اشداء علی الکفار، اللہ فرماندا نبی دی یاراں دی صفت وہ نبی دے دشمناں تے سختی کردیا نظر آندے نے، رحماء بینہم آپس دے اندر بھرا بھرا نظر آندے نے، کیونکہ میٹھے میٹھے سونے تیرے بول کملی والیا، میٹھے میٹھے سونے تیرے بول کملی والیا، کھولی جان دے منافقاں دے بول کملی والیا۔ جے نبی علیہ السلام تیرے میرے کول کج لیندے نے اندے وچ کوئی شک نہیں، اے بھی تا مننا جڑے منافق نے جڑے دین دے غدار نے انہاں دے اندر جو چھپیا ہوا کفر ہے وہ بھی کڈ کے غلاماں دے سامنے رکھ دے نے، بولو سبحان اللہ۔ واقعی جدو اسلام نے عروج پایا وے نبی علیہ السلام نے کافران منافقان جنہ زبانی کلمہ پڑھیا ہویا سی پر اندر دے کھوٹے سن کھٹو سن، انہاں نو کڈ کڈ نبی پاک سرکار نے باہر کڈیا، اے بھی منافق ہے، اے بھی منافق ہے، اے بھی دین دا غدار ہے، انہاں نو پھر واصل جہنم کیتا گیا۔ دوستان گرامی، حضور علیہ السلام دی ذات دے بارے حضرت سیدہ ام عائشہ صدیقہ طیبہ طاہرہ سلام اللہ علیہا آپ فرماندیاں نے کہ نبی پاک سرکار کبھی اپنی ذات دی خاطر نہیں سن لڑے، اپنی ذات دی خاطر کبھی لوگاں دے کولوں انتقام نہیں لیا۔ تینوں مینوں درس دیتا ہوئے کہ جدو اپنی میں دی واری آوے اپنی ذات دی واری آوے تو فرمایا معاف کر دیا کر۔ نبی علیہ السلام کا خلق عظیم ہے، بولو سبحان اللہ۔ اما پاک فرما دیا نے جدو رب العالمین دی نافرمانی دی باری آنی، رب دے گستاخاں دی باری آنی، بے ادبا دی باری آنی، جڑے رب دیاں حرمت والیاں چیزاں دی نافرمانی کرتے سن تو پھر حضور چپ نہیں سن رہندے، مٹھے بن کے نہیں سن رہندے بلکہ انتقام